شان وکھرا آمینہ دے لال دا میرے مصطفیٰ دی عظمت دا مقابلہ ہو سکتا جس طرح مولانا عثمان فیصل صاحب دس رہے سن اور میرے مصطفیٰ دی ذات بھی اللہ اور مل کے بولنا جے میرے نبی دی بات بھی میرے نبی دی ذات بھی اللہ بات بھی اللہ چلو میں آگے اور چلا دیواں میرے نبی دا خاندان بھی اللہ کنبہ قبیلہ اللہ میں دس رہے ہیں شان وکھرا آمینہ دے لال دا تسی صرف پڑھنا ہے لال دا ایکو کٹا کے آواز وداؤ اللہ تنو اجر دے تسی صرف پڑھنا ہے لال دا ایک ماحول بن جائے شان وکھرا آمینہ دے پچھلا محلہ شان وکھرا آمینہ دے لال دا جگتے کوئی نہیں سونا سونے دے نال دا شان وکھرا آمینہ دے لال دا اطاعت اللہ دی نال رب دے حبیب دی عقیدہ کوئی نہیں توجہ عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا شان وکھرا آمینہ دے لال دا اگلا جملہ جڑا ہجے بھی نہیں بولے او بولے گا صدیق عمر عثمان حیدر کمال نے میں تنوکر ہاں نبی دی آل دا میں تنوکر ہاں نبی دی آل دا جی شان وکھرا آمینہ دے لال دا